نحمد و نصلی علی رسول الکریم، اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ۔ قابل صد احترام عزیز طلباء دی اللہ پیتھی طب نبی صلی اللہ علیہ وسلم دے روحانی علاج دے سلسلے دی نشست وچ گردے مثانے دی کمزوری اور منی نوں وداؤن دا علاج دسنے آ۔ ہمدردی بنی ہوئی دعا لبوبے معتدل، لبوبے معتدل، گردے مثانے دی کمزوری دا بہترین علاج آ، منی نوں وداؤن دا بہترین علاج آ۔ اللہ سن دی عظیم شان بلند بارگاہ دل دی گہرائیاں دعا، اللہ سنے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ تمام بیماروں نوں شفا کاملہ عطا فرمائی۔ اللہ اکبر کبیرہ۔